إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد
صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب يسر ولا تعسر وتمم بالخير. اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهم ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. قال النبي صلى الله عليه وسلم
المسلم من سلم المسلمون من لسانه ويده۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، بادشاہی، شہنشاہی، یکجائی اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس دے واسطے، جڑا کل کائنات دا خالق، مالک، رازق، داتا، مشکل کشا اور حاجت روا ہے۔ مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ، پانی دے قطرات نالوں بھی زیادہ، ذہن دے تصورات نالوں بھی زیادہ، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، امام المصنفین، امام الشافعین، امام المجاہدین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے۔ حضرات گرامی قدر، اللہ دا بڑا ہی احسان اور شکر ہے کہ جس خالق کائنات نے سانوں بے شمار نعمتاں عطا فرمائیاں اور انہاں ساریاں نعمتاں وچوں اج ایک نعمت دا ذکر، اودا استعمال دا طریقہ اور اودے غلط استعمال دے نقصانات، اودا تذکرہ انشاءاللہ اج دی ملاقات دا سبق ہوئے گا۔ جسم دا انگ انگ بہت بڑا انعام ہے، بہت بڑی اللہ دی نعمت ہے، اور ایدی قدر پوچھنی ہے جیڑا معذور ہے نا او دے کولوں پوچھو، لیکن انہاں ساریاں نعمتاں میں جو سب تو اعلیٰ افضل نعمت جڑی ہے نا، اے زبان دا لوتھڑا جے نعمت ادوں بنے گی جدوں اے صحیح استعمال کرے گی۔ اگر دا استعمال صحیح نہیں ہوئے گا، اے کوئی زبان دے جملے انسان واسطے وبال جان بن جاندے نے۔ کائنات دے لوگو، اللہ نے قرآن اندر قدم قدم تے ایمان والے آندے تذکرے فرما کے ساری امت نو سمجھایا ہے، اصلاح کیتی ہے، تربیتاں فرمائیاں نے۔ اور جیڑا میں قرآن دا مقام تو صاحباب دے سامنے تلاوت کیتا ہے نا، جیڑے میرے دوست احباب میٹرک کر چکے میں، انہاں دے اسلامیات دے سلیبس دا حصہ سی سورۃ الحجرات آیت نمبر 12، پلیا سبق یاد کروان لگا جے۔ اللہ جب تک سانس میں، جب تک زندگی ہے، اللہ ہر کم قرآن و حدیث کے مطابق کرن دی توفیق عطا فرما، اور مومن بھی ہوئی ہے۔ اور جڑی میں حدیث پڑھی ہے بخاری دی روایت 10 نمبر حدیث ہے،
آمینہ دے لال علیہ السلام نے صحابہ دی تربیت فرمائی، صحابہ نے اونج ہی عمل کر کے دکھایا۔ آسمان والے رب نے عمل دیکھ کے کہہ دیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ آسمان والے نے اعمال تے کردار دیکھ کے اعلان کر دیتا ہے کہ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ آئیے لوگو، سب نال چنگا بندہ دنیا تے کون ہے؟ لوگو جدا اخلاق چنگا ہے، جدا مزاج نرم ہے، جدی زبان بڑی ٹھنڈی ہے اور جدی زبان خیر بول دی ہے، او بندہ اس روح زمین تے سب نالو آلہ جے، سب نالو افضل جے۔ اور سورہ حجرات دی 12 نمبر آیت دا مطالعہ کیجئے، 13 نمبر آیت دا مطالعہ کیجئے، اور صحیح البخاری دی 10 نمبر حدیث کا مطالعہ کیجئے۔ کعبہ دے رب دی قسم ہے، اللہ نے سارا اخلاق اینا چیزاں اندر سمو کے رکھ دیتا ہے کہ کلمہ پڑھنے والوں مسلمانوں انج دے کام نہ کرے آجے، اور اگر اینا کماں تو اینا گناہاں تو بچ جاؤ گے، اللہ اندہ تسی ایمان لے کے آئے ہو، اگر اینا کماں تے بچ جاؤ گے میں تو انو ایمان دی مٹھاس تے لہاوت میں دنیا تے عطا کر دے۔ اور آئیے مسلمان میں بھی کہلانا ہوا، مسلمان تو انو ہر گلی ہر چونک اندر مل جان گے، پر ایک مسلمان مومن ہوئے جنہوں عرصہ والا رب مومن آمد ہے۔ آئیے رب دے قرآن تے غور فرمانا، اللہ فرمان دے لئے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اپنی زبان تو اعلان عام فرما دیجئے۔ اللہ سونے کیڑا اعلان ہے، کیڑا پیغام ہے، اللہ دے قرآن دیاں بارشاں میرے پیغمبر دے قلب اطہر دے نازل ہویاں۔ اللہ فرمان دے نیا ایوہ الذین آمنو، اے لوگو جڑے ایمان لے کے آئے ہو، جان دیو نا اللہ نے قرآن دے 88 مقامات دے یا ایوہ الذین آمنو دا لفظ استعمال فرمایا کی معنی نا، یانتے اللہ بہت بڑے عمل وال توجہ دلانا چاہندے میں، یا اللہ بہت بڑے گناہ تو ہٹانا چاہندے میں۔ ایتھے اللہ کی فرما رہے نے یا ایوہ الذین آمنو لا یسخر لا یسخر، اے دو لفظ نہیں بھول لیں، یار ناراض نہ ہونا میری مجبوری ہے، ساڈا کام ہے پڑھنا پڑھانا یاد کروانا، مزہ تائیں کہ جمعہ تو آنو یاد ہو جائے، زبانی حفظ ہو جائے، پھر عمل کرن دی توفیق اللہ عطا فرما دے۔ جدو زبانی یاد ہو جائے نا پھر اللہ ہدایت بھی اتار دے ہوں۔ توجہ فرمانا، ان لا یسخر نہ بھولے آجے۔ آئیے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اج صحابہ دی جماعت میرے معبود تربیتاں کی فرما رہے ہیں، اے میرے صحابہ اللہ رب العالمین دا قرآن نہ قرآن، اللہ فرمان دے یا ایوہ الذین آمنو، اے ایمان والو، اے لوگو جڑے ایمان لے کے آئے ہو، لا یسخر لا یسخر لا
گیا انج محسوس ہوئے گا جی میں قرآن دی آیت میرے واسطے نازل ہوئی ہے۔ قرآن نمدہ لا یسخر، کسی دا مذاق نہ اڑایا جے، مسخرے نہ کرے آجے، توہین نہ کرے آجے، تذلیل نہ کرے آجے اللہ جی کی دا مذاق۔ اللہ فرماندے نے لا یسخر قوم من قوم، ایک قوم دوسری قوم دا، ایک گروہ دوسرے گروہ دا، ایک جماعت دوسری جماعت دا، ایک برادری دوسری برادری دا مذاق نہ اڑایا جے، توہین نہ کرے آجے۔ اللہ فرماندے نے قوم من قوم عسیٰ ان یکونوا خیرا منہم، اور جیدہ تسی مذاق پہ اڑان دے ہو نا کی پتہ لام دینے او تواڈے نالوں کتے زیادہ بہتر ہوئے، او اللہ دے ہاں بڑا ہی چنگا ہوئے، اللہ نو بڑا ہی پیارا ہوئے، اللہ نو بڑا ہی محبوب ہوئے۔ میاں جی آنا ذرا توجہ فرماؤ، اگر کوئی برادری والا کسی نو کہندا ہے نا یار تیری تے کمیاں والی برادری ہے، انہوں یاد کرنا چاہیے لا یسخر قوم من قوم، ایتے اوہی گل لینا جنہیں مکے دے مشرک سان، او کسے بندے نو بندہ جان دے نہیں سان، اے کوئی کم تے آمین عبد لال علیہ السلام دنیا تے آکے ختم کیتا ہے کہ دنیا جہان دے لوگوں کوئی بندہ کسے تے ترجیح نہیں جے رکھدا، کوئی بندہ نہ کہے کہ میں تیرے نالو چنگا ہے، اے فیصلہ دنیا تے ہو ہی نہیں سکدا، اے فیصلہ عرش والے رب دا ہے۔ ہاں ہاں اے کہہ سکنا یار تیری نماز دا خضوع خشوع مینوں بڑا ہی پسند ہے، تیرے اعمال مینوں بڑے ہی پسند نے، ویر جی یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسیٰ ان یکونوا خیرا منہم۔ اگلا قرآن دا مقام اور وچ جوڑ دین والا اللہ فرماندے نے وَلَا نِسَاءٌ مِّن نِسَاءٍ، اے عورتاں بیبیاں وچ عادت بہتی پائی جاندی ہے، اللہ فرماندے نے وَلَا نِسَاءٌ مِّن نِسَاءٍ، ایک عورت دوسری عورت دا مذاق نہ اڑائے۔ میاں گھر گھر اندر لڑائیاں تے جھگڑیاں دی وجہ بھی ہوئی نا، اج ساس تانے دیندی ہے اپنی بہو نو، مینوں دس تو لے کے کی آئی ہے، او دی غربت دا مذاق اڑایا جاندا ہے، او دے جہیز دا مذاق اڑایا جاندا ہے، او دے حسن دا مذاق اڑایا جاندا ہے، کتے قد دے تانے نے کتے رنگ دے تانے نے، کدی کسے انداز اندر کدی کسے رنگ اندر مذاق اڑایا جاندا ہے، پر قرآن اندر لا یسخر ایتھے بیبیاں نو خطاب فرمایا ہے وَلَا نِسَاءٌ مِّن نِسَاءٍ عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُمَّ۔ او بیبیو تانوں نہیں پتا جدا تسی مذاق پیوں اڑاندیاں جے، پتہ نہیں میرے اللہ نو کتنی کو بی بی پسند ہوئے۔ اور میں تے کہا کرنا اوے گناہ کرنے والا اتنا گناہ کر کے گناہ نہیں کماندا جتنا اسی او دے گناہ نو پانڈ کے اور انہوں ذلیل کر کے گلی گلی نگر نگر پردہ فاش کر کے اسی گناہ گار ہو جانے۔ لوگوں کلمہ پڑھے آجے،
مسلمان جے مسلمان دے گھراں چوں پیدائش ہوئی جے اے قرآن ہدایت بن کے آیا جے اللہ دی قسم ہے جنہیں ایدے تو ہدایت نہ پائی او دے تو بڑا بدبخت بد نصیب پورے روح زمین تے کوئی. اور آئیے صحابہ کرام رضوان اللہ اجمعین اور ساڑھے اندر فرق کی سی کہ جدوں نہ تک قرآن دی آیت پہنچ جاندی پھر او دیتے عمل ساری زندگی کر دے رہندے. آئیے لوگوں توجہ فرمایا جے لا یسخر نہیں بھولنا جے تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ویر جی مسلم دی روایت 266 نمبر راوی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی اللہ دے نبی کول آ کے بیٹھ گئے صحابہ میرے پیغمبر کو سوال کر دے اللہ دے نبی جی اگر کوئی بندہ کسی بندے دا مذاق بنا ہے کوئی غربت دا مذاق بنا لینا ہے کوئی توہین کر دے خامیاں پکڑ کے انہوں اچھالنا شروع کر دینا ہے عرشاں والا رب کی ہم ہے فرمایا نا یسخر انہوں تے اللہ نے منع کیتا ہے اس دے باوجود باز نہیں آئے گا. آمینہ بلال علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین ایسے متکبر بندے جیڑا گلی گلی جا کے گھر گھر وچ بیٹھ کے کسے مجلس وچ بیٹھ کے اپنے پائیاں نو ذلیل کر دے او دی غربت دا او دی مزوری دا او دے کسے عیب دا مذاق اڑاندے. میرے پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ ایسے بدبخت انسان جنت تے دور دی گل اللہ جنت دی خوشبو بھی نصیب نہیں کرے گا. لوگو لا یسخر کسے دا مذاق نہ اڑایا جائے کسے دی توہین نہ کرے آجائے. اور آئیے نا میرے پیغمبر نے فرمایا او بندہ مومن ہو ہی نہیں سکتا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ راوی اے بھی صحیح البخاری دے اندر اگر چاندے ہو مومن بن جائیے اگر چاندے ہو مسلمان پکے بن جائیے. آمینہ دے لال فرماندے نے او بندہ مسلمان ہو ہی نہیں سکتا جب تک او دی زبان تے او دے ہاتھ تو دوسرا مسلمان محفوظ نہ ہو جائے. یار ذرا سوچتے صحیح نا آج میری زبان تو میری بیوی دی عزت محفوظ نہیں آج میری زبان تو میرے نکے بہن بھائیوں دی عزت محفوظ نہیں آج میری زبان تو میرے ہمسایاں دی عزت محفوظ نہیں آج میری زبان تو میرے ملازمہ دی عزت محفوظ نہیں. آمینہ دے لال علیہ السلام دیاں آخری وصیتاں آقا فرماندے گئے نے الصلاۃ وما ملکت ایمانکم. اور میری امت دے لوگوں ایک نماز دا خیال کرے آجے دوسرا اپنے ملازم اپنے نوکران دا خیال کرے آجے. یا رسید کلی گالی تو بغیر بلائے ہی نہیں. اور آج کل گھر دے ماحول بڑے عجیب ہو چکے نے اے سوشل میڈیا آ گئی ہے نا انہیں تربیتاں دا بیڑا غرق کر کے رکھ دیتا ہے. اور یار جاننا ہے نا میں تے حدیث اندر پڑھے آئے سب نالو قریبی رشتہ
رشتہ اللہ نے میاں بیوی دا بنایا ہے. اگر تیری عزت تیری بیوی کولوں بھی محفوظ نہیں, اگر تیری بیوی دی عزت تیرے کولوں محفوظ نہیں یار, باقی رشتے تے پھر بعد دے اندر نے, باقی یارانے تے بعد دے اندر نے. اگر اپنا اخلاق چیک کرنا ہے, اپنے گھر دی چار دیواری وچ چیک کر, اپنی زبان دی مٹھاس چیک کرنی ہے, اپنے ملازم دے نال چیک کر. ویر جی تیرا زبان دی مٹھاس, زبان اندر نرمی نہیں آئے گی تے پھر جنت دور دی گل ہے, جنت دی خوشبو بھی نہیں جے سونگ سکو گے. آمینہ دے لال علیہ السلام دال ایک اور فرمان ابھی داؤد دی روایت 4875 نمبر حدیث. راوی تیری ماں میری ماں سیدہ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن میرے محبوب پیغمبر تشریف فرماؤ آمینہ لال علیہ السلام اینج اپنے منہ وچ قرآن دیاں ایتھاں پہ پڑھ دیں گے. آپ جدوں اس مقام تے پہنچے نا, یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم. فرمایا جدوں میرے پیغمبر اس آیت تے پہنچے اللہ دے نبی دا جسم جنبش وچ آیا, میرے محبوب نے انج کب کبھی تاری ہوئی. آپ فرماندے میں عائشہ پیاری ہے مینوں کوئی کہے نا میں تانوں دنیا دا وسیع و رشید مال دواں, اے سارا مال لے لو, ایک مسلمان نو ذلیل کر دیو, ایک مسلمان دا مذاق اڑا دیو. لوگوں میرے پیغمبر فرماندے میں دنیا دا سارا مال ٹھکرا کے رکھ دیاں گا, پر لوگوں میں مسلمان دی عزت دیاں حفاظتاں کراں گا, کیونکہ لا یسخر پڑھو ہاں والا لا یسخر کسے دا مذاق نہ اڑایا جے, ویر جی کسے نو ذلیل نہ کرے آجے, کسے دی توہین نہ کرے آجے. لا یسخر قرآن نہ قرآن. آئیے لوگوں میں اکیلے چلا تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دی پیاری بیوی سیدہ عائشہ اے بھی ادب المفرد البخاری دی روایت 887 نمبر روایت. راویہ سیدہ اما عائشہ فرماندیاں میں ایک دن انج بیبیاں کٹھیاں ہو کے بیٹیاں لاگیوں دی قریب دی ایک معذور بندہ گزریا. یار جاننا ہے نا جیڑا اکھ تو معذور ہے, ہاتھ تو معذور ہے, کنا تو معذور ہے, او دے وچ اودا تے کوئی نہیں نہ قصور. مرضیاں میرے اللہ دیاں نے, اللہ را نعمتاں دے کے بھی آزماندا ہے, اللہ نعمتاں کھو کے بھی آزماندا ہے. اللہ دی آزمائش سے بندہ معذور گزریا. میری اماں آمدیاں نے انہاں بیبیاں نے او دی معذوری دا مذاق بنا لیا, مذاق اڑایا او دی معذوری دا. یار کدی غریب بندہ آ کے نہ تینوں اپنی مجبوری دسے نا, او دی مجبوری دا نجائز فائدہ نہ چکی. یار او دی مجبوری دی وجہ تو انہوں ذلیل نہ کری. یار او تو مجبور بندے دے نال اگر تو تعاون نہیں نہ کر سکدا, یار انہوں ذلیل نہ کری, کیونکہ یار
अय्युहल्लज़ीन आमनू ला यसखर किसी दा मजाक नहीं जे उड़ाना। मेरे नबी दे दौर दियां बीबियां ने इंज बैठियां ने, इंज मजूर बंदा गुजरिया ओदी मजूरी दा मजाक उड़ाउंदियां ने पईयां। अम्मा जी आयशा ने मना फरमाया तुसी जानदियां नहीं जे रब दा कुरान की हुंदा है, या अय्युहल्लज़ीना आमनू ला यसखर किसी दा मजाक न उड़ाया जे। इन्हां बीबियां ने हस के गल टाल दी है। यार अम्मा जी आंदियां ने इन्हां विचों कई बीबियां मैं अपनियां अखां नाल वेखियां ने। अन्नी देर तक मौत आई नहीं जब तक अल्लाह ने ओही मजूरी इन्हां दे जिस्म ते लागू नहीं कर दी। यार सोचा कर अल्लाह दी कसम अज तेनू रब ने इज्जतां दित्तियां ने ना, अज तेनू रब ने सेहत दित्ती है ना, अज तेनू रब ने मालो ज़र दिता है, अज तेनू रब ने औलाद दित्ती है। और बीबियां दे अंदर एक होर बड़ा मसला है, औलाद देना ना देना बोलो किदी मर्जी है? अल्लाह दी मर्जी है। बे औलादी दे ताने देण वाली भी कौन है? औरत है। औरत नू ताने देंदी है, तेरे घर औलाद नहीं। ओ अल्लाह दी बंदी तू केड़ा अपने कोलों पैसे जमा करा के औलाद लईए? एक किदा इख्तियार है? यहा बोली मैयशा इनासा व यहा बोली मैयशा ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशा अक़ीमा। तियां कौन देंदा है? बोलो तियां कौन देंदा है? पुत्र कौन देंदा है? रलवी बारिश कौन पांदा है? अगर ना देवे ते मर्जियां किदियां ने? अल्लाह दियां मर्जियां ने। बीबी तू इस बीबी नो ताना नहीं दे रही बल्कि अपने रब दे गिले शिकवे कर रही है ना। आइए लोगो ए बीबियां दे अंदर आए तेरी बीमारी ज्यादा है। अल्लाह दी कसम उठा के कहना अगर इस हदीस नु गौर नाल पढ़िए एक कोई गल समझ आंदी है ना। यार अगर दुनिया दे किसी दा मजाक उड़ाएगा, अगर दुनिया में किसी को जलील करेगा उतनी देर तक मौत आएगी नहीं जब तक अल्लाह तेनों जलीलो खार न कर दे। वीर जी ऐ मुसलमान जे अल्लाह नू इंज दा मुसलमान पसंद है। ये नहीं कि असी अपनी मर्जी दी अपने मिजाज के मुताबिक जेड़ा कुरानो हदीस के अंदर अमल आ गया असी कर लिया और असी जन्नत के मालिक बन गए। कुरान के अंदर या अय्युहल्लज़ीना आमनू दुखुलू फिस्सिल्मि काफ़ा, पूरे दे पूरे दायरा इस्लाम चो दाखिल हो जाओ। ये नहीं कि जेड़ा पसंद आया वो अपना लिया, जेड़ा मिजाज नाल कुरान और हदीस जेड़ी टकरा गई उन्होंने छोड़ के जिंदगी बसर करो। ऐसा मोमन अल्लाह दे पाक नबी फरमाते ने मेरे रब नू नहीं चाहिए। पूरे मोमन बन जाओ। ऐ जुबान दी हिफाजत अल्लाह दे पाक नबी ने जुबान अपने दो उंगलों में लैके नसीहत फरमाई सी। ऐ मेरे सहाबा
اس زبان دی حفاظت کرنا، اس زبان دے بولان دی وجہ تو اللہ جنت دا فیصلہ بھی کرتا ہے۔ اگر اس زبان دے بول گندے ہوئے، مندے ہوئے، متکبرانہ ہوئے، فرمایا اللہ اینا بولان دی وجہ تو جنت دے دروازے تو چک کے جہنم دے گڑیاں وچ سوٹ دے۔ تے اج دا پہلا سبق کی لیا جے لا یسخر، کسے دا مذاق نہیں اڑانا۔ اگر زبان تو خیر دی گل نہیں، آمینہ دلال علیہ السلام نے فرمایا پھر خاموشی بہتر۔ میں نو پتہ ہے نا کہ میں اس گل دا جواب خیر نال نہیں دے سکتا، پھر خاموش ہو جائے۔ اور آئیے قرآن دا اگلا مقام، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما رہے ہیں، قرآن پڑھ پڑھ کے مومنین دیاں تربیتاں فرما رہے ہیں۔ یار جی منو موضوع بڑے یاد نے، میں بیٹی دی عظمت، ماں دی عظمت، باپ دا مقام، جناب بیوی دے حقوق دے تواڈے اتھرو کڑا سکنا، میں شیر پڑھ کے تانوں خوش کر سکدا، لیکن اللہ دی قسم میرا مزاج کی ہے، میں آوان تیرے پلے گل پہ جائے اگر اج دی ملاقات دے اندر صرف لا یسخر تینوں سمجھ آ جائے، اللہ دی قسم تیری میری ملاقات اللہ ضائع نہیں کرے گا۔ آئیے قرآن ایک کوئی آیت دا اگلا مقام، اللہ فرماندے نے وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ، ایک دوسرے تے عیب جوئی نہ کرو، ایک دوسرے تے الزام تراشی نہ کرو، ایک دوسرے دے گناہاں تے پردے پاؤ، انہاں دے گناہاں نہ اچھالے آگے۔ ویر جی قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے وَإِنُّ لِكُلِّ ہُمَزَةٍ لُمَزَةٍ، اللہ فرماندے نے جڑے تانے دین والے، عیب جوئی کرن والے، انہاں واسطے ہلاکت بربادی ہے، تباہی ہے۔ ویر جنہ دی ہلاکت دا اعلان عرش والا رب کر دوے، اللہ دی قسم ہے او دنیا تے جنہ مرضی ناتا توتا بن جائے، جنہ مرضی حج کر لوے، پہلی صف دا نمازی بن جائے، یار جدی زبان تو دوسرا مسلمان محفوظ نہیں، او دی عزت محفوظ نہیں، اللہ دی قسم ہے میں تے مسلم اندر پڑے آئے۔ آمین لال نے فرمایا ایسا بندہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت میں جائے گا نا، جیڑا بندہ کسے تے بہتان بازی کردہ، الزام تراشیاں کردہ، قیامت دا دن ہوئے گا، اے پہاڑ نے کیوں دے لے کے آئے گا، اللہ اس گناہ دی وجہ تو ہوا منصورا، اللہ نے کیا ہوا اندر اڑا دے گا، اللہ ہوا اندر تحریر کر کے اس بندے نو اس جرم دی وجہ تو اللہ جہنم دا اندر بنا دے گا۔ ہائے اللہ میری توبہ، اللہم لا تجعلنا منہم، دعا کر اللہ ساڈا شمار انہاں وچ نہ کرے۔ تے اگلا مقام ولا تلمزوا انفسکم، کسے تے عیب کسے تے الزام نہیں لانا۔ میں بخاری اندر پڑھیا ہے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرماندے نے ایک بندہ زمین تے اس طرح الٹا لیٹے آئے، ایک ہاتھ وچ راڑ پھڑ کے پیچھے کھڑا ہے، اج منہ وچ پاندا چیر کے لے آندا ہے، نک وچ پاندا گدی تک چیردا ہے۔ ایدا جرم بھی ایک ہوئی ہے، کیڑا جرم لا یسخر ولا
تلمزوا لا يسخر ولا تلمزوا لا يسخر، اے یاد کرے آجے ولا تلمزوا انفسکم، کسے مسلمان نو حقیر نہ سمجھے آجے۔ اور قرآن دا اگلا مقام ولا تنابزوا بالالقاب، فرمایا نہ کسے دے پٹھے نامہ تو بکارو ایسے القاب جنہ دی وجہ نال بندے دی دل ازاری ہو جاندی ہے، پٹھے نامہ تو نہ بکارے آجے، بلکہ فرمایا بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم يتب فأولئك هم الظالمون۔ فرمایا اگر بندے اندر اے گناہ پائے جان گے، کیڑا گناہ؟ لا یسخر، مذاق کرنے والا ہوئے گا، توہین کرنے والا ہوئے گا۔ دوسرا فرمایا ولا تلمزوا انفسکم، اے عیب جوڑ کرنے والا، ولا تنابزوا بالالقاب، پٹھے نامہ نل پکارن والا۔ فرمایا ومن لم یتب فأولئک هم الظالمون۔ اگر توبہ تم بغیر انج ساری زندگی کٹ دے گا، اگر توبہ تو بغیر ہی مر گیا، کل قیامت دا دن ہوئے گا نمازی، ہوئے گا حاجی، پر دے اندر تین خامیاں ہون گیا، لا یسخر والی، ولا تلمزوا انفسکم، ولا تنابزوا بالالقاب۔ فرمایا اللہ فرمان دینے اسی اس نمازی نو، اس حاجی نو انہا گناہاں دی وجہ تو ظالمان دے نال کھڑا کر دیاں گے، ایدہ حشر ظالمان دے نال ہوئے گا۔ ویر جی پتہ چلیا مومن ہوئے جنہا زبان دی حفاظت کر دے، جنہیں کرو زبان دی حفاظت نہیں، یار اوہی کادہ مومن ہے۔ بلکہ میں تے جامعہ ترمذی دے اندر پڑھے ہے 2505 نمبر روایت، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آمین عبداللہ علیہ السلام نے فرمایا کسے دی غربت دا مذاق اڑانا، کسے دے عیبانو اچھالنا تے دور دی گل لینا، اگر گناہ کرن والا بندہ سچی توبہ کر لیندہ ہے، اور دے پرانے گناہوں یاد کرن والا بندہ، یار میں حدیث دے الفاظ پڑھ کے اینج سمجھ یار جویں تیرے دل دے آخری پردے تے چوٹ کرن لگا، یار ایک گل تے دوری چلی گئی نا، کسے دے عیبانوں چھالنا۔ اگر گناہگار بندہ ہے اللہ کلو معافیاں مانگ لیندہ ہے، وہ دے پرانے گناہوں جیڑا بندہ اچھالے گا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے وال نظر رحمت نہیں کرنگے، اللہ اس بندے نو گناہاں تو پاک نہیں کرنگے، عذاب شدید اللہ انو دردناک عذاب دینگے۔ ویر جی پتہ چلیا کسی نے گناہاں نو یاد کرنا، کسی نے گناہاں نو اچھالنا، میرے پیغمبر علیہ السلام نے منع فرمایا۔ ایک اور حدیث سن، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، یقیناً میرے کل مواد زیادہ ہے، وقت ختم ہو گیا، میں گل سمجھانا چاہنا، اگر گل سمجھ آ گئی، فرمایا ایک بندہ کسی دا مذاق اڑا کے یا مذاق اندر او دے گناہاں نو اجاگر کر دے، اج تے دور
اندر ایک گناہ نو گناہ سمجھیا ہی نہیں جاندا. اے چار یار دوست بیٹھے ہوئے نا, ہن مینوں پتہ ہے میرا یار ہے, میرا فلان دوست ہے, ایدے کول گناہ ہویا ہے, اسی اپنے تک محدود نہیں رکھنا, اسی محفل چاراں پنجاں دی دے وچ او دے گناہ دا ذکر کر کے اونوں بھنڈنا ہے, اونوں ذلیل کرنا ہے. تے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جیڑا بندہ انجدہ ہوئے گا نا کہ کسے بھرا دی خامی نو, عیب نو, گناہ نو اچھال کے کسے یاراں دوستاں کسے اور اگے ذکر کرے گا, کل قیامت دا دن ہوئے گا, اللہ اس بندے نو ساری دنیا دے سامنے ذلیل و خوار کر کے ایدے گناہاں دی ویڈیو اٹھا کے ساریاں دے سامنے ذلت ایدے گلے دا ہار بنا کے اللہ جہنم دا اندر بنا دے گا. اور ویر جی آئیے غور کرو, توجہ کرو. اے قرآن جے قرآن قصہ کہانی نہیں, کسی دا کول تے اقوال نہیں, سیدھا ڈائریکٹ رب دا کلام جے. یا ایوہ الذین آمنو دے اندر کلمہ جے, نماز جے, روزہ جے, حج جے, زکاة جے, صدقات نے, کیونکہ اے چیزاں نہیں تے بندہ یا ایوہ الذین آمنو کے لام دے لائق جدو ایمان ہی نہیں لے کے آیا. اللہ فرماتے نے اے لوگو جو ایمان لے کے آئے ہو, ایمان کنہ چیزاں تے لے آنا ہے, اینا چیزاں تے پتہ چلیا اے جیڑا قرآن دی آیت دا مقام ہے حاجیاں واسطے, روزے داراں واسطے, نمازیاں واسطے, زکاة ادا کرن والیاں واسطے, جہاد کرن والے مجاہدین واسطے, پہلیاں صفاں دے نمازیاں واسطے, اور آؤ ساڈے ارگے کاریاں واسطے, عالماں واسطے, مسجدیاں انتظامیاں خزانچیاں واسطے, مؤذناں واسطے, اے محلے داراں واسطے, علاقے والیاں واسطے, پنجگانہ جماعت نال نماز پڑھن والیاں واسطے اعلان ہے کہ یا ایوہ الذین آمنو, اے لوگو جو ایمان لے کے آئے ہو, لا یسخر, یاد ہو گیا جے, پڑھو ہم والا لا, ترجمہ بھی پڑھ دیو کہ کسے دا مذاق, قوم من قومن, کوئی قوم دوسری قوم دا, عسا ان یکونو خیرم منہم, پتہ نہیں تو آڈے وچو قوم قبیلہ جنہوں میں تو کمی کہنے ہیں وہ اللہ دے ہاں بڑے چنگے ہون. ولا نساء من نساء, کوئی عورت دوسری عورت دا مذاق نہ اڑائے, کی پتہ جدا مذاق اڑا رہی ہیں بی بی, عسا ان یکن خیرم منہن, اور جدا مذاق اڑایا جا رہے ہے انہیں تنہائی وچ رب نو منایا ہوئے, وہ اللہ دے ہاں بڑی چنگی ہوئے, کیوں اپنی قبر کالی کریے. ولا تلمزوا انفسکم, عیب جوئینا, کسے تے بہتان بازی نہیں, کسے تے عیبانوں اچھالنا نہیں, پردہ پوشی. میں تے حدیث اندر جامعہ ترمذی جو پڑھے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑے بندے نو پتا چل جائے میری بیوی دے اندر ہے گناہ ہے, میری بہن دے اندر, میرے بھائی کو گناہ ہو گیا, میرے باپ میری ماں کو, میرے رشتہ دار کو, میرے یار کو, وہ پردہ پوشی کردا ہے, چھپاندا ہے, تنہائی جو اصلاح کردا ہے, او دے گناہ نو اچھالدا نہیں. فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ ساری دنیا تو علیحدہ ایدہ حساب کر کے ایدے گناہوں تے پردہ پا کے اللہ جنت عطا کر دے گا. وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ, یار سدھا نام جو ماں پیوں نے رکھے ہے تے سدھے نام نال پکارو, پٹھے نام لین دی لوڑ نہیں. اے تین گناہوں تو دعا کرو اللہ سب تو پہلے مینو گناہگار نو, پھر سانو سارے آنو اللہ انہاں گناہاں تو بچن دی توفیق عطا فرما. اللہ ہر چھوٹے تو چھوٹے گناہ تو بچن دی توفیق عطا فرما, چھوٹی تو چھوٹی نیکی اللہ سمیٹن دی توفیق عطا فرما. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.